لا شریک دی ذات پاک واسطے درود و سلام تاجدار الرسل افضل الرسل خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین اللہ دے پیارے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے الحمدللہ آج جمعۃ المبارک رمضان دی 17 تاریخ اسلام دا پہلا مارکہ غزوۃ البدر اسلام کی پہلی لڑائی رمضان المبارک جمعے والے دن مشرکین دے نال لڑی گئی۔ جس دن اللہ دے نبی بدر دے میدان وچ پہنچے 17 تاریخ سی، جمعے دا دن سی۔ آج بھی الحمدللہ 17 رمضان المبارک اور جمعۃ المبارک دا پیارا دن ہے۔ مشرکین نے قریش نے مکی زندگی دے اندر بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اور آپ دے صحابہ نو بڑی اذیت پہنچاندے رہے۔ اور آپ ہجرت فرما کے مدینہ طیبہ آئے، مشرکین پھر سازشاں کر دے رہے، تبلیغ دے رستے دے اندر رکاوٹاں ڈال دے رہے، مسلمانوں کو اذیتاں پہنچا دے رہے۔ تو مسلمان اللہ کے رسول کو جہاد کی اجازت مانگتے سن، تو اللہ دے نبی ارشاد فرماتے نے اجے اللہ نے جہاد کا حکم نہیں فرمایا، برداشت کرو، صبر کرو، اجے لڑائی کا حکم نہیں آیا۔ جدو اللہ کا حکم ہوئے گا پھر میں تمہوں لڑائی دی اجازت عطا فرماں گا۔ مشرکین نے مدینے آ کے بھی مسلمانوں کو اذیتاں دینیاں شروع کر دیا۔ مشرکین دا سردار قرز بن جابر فہمی اس نے مدینہ منورہ دی چراغاں تے حملہ کیتا، مسلمانوں دے بہت سارے جانور اپنے نال لے گیا۔ مسلمانوں نے سوچیا مشرکین تے سانو مدینے چ بھی نہیں سکھ دا سانس لین دیندے، تو پھر اللہ دے نبی علیہ السلام نے کہا یا نبی اللہ سانو جہاد کی اجازت دیو۔ سب تو بڑا سبب اور فوری سبب جس دی وجہ تو غزوہ بدر لڑی گئی، مشرکین نے پوری طرح تیاری کی تھی۔ ابو سفیان نے ملک شام تجارت واسطے بھیجا ہے قافلہ دے کے کہ اس تجارت کے تو جتنا بھی نفع آئے گا وہ بھی سارا لڑائی وچ لگا دیا گیا، مسلمانوں کو مارن وچ۔ ایک قافلہ مدینہ طیبہ دے کولوں گزرے ملک شام جان واسطے۔ اللہ دے نبی علیہ السلام کو پتہ چلیا
آپ نے اپنے صحابہ تھے مقرر کیتا، لیکن قافلہ پہلے نکل چکے سی۔ اللہ دے نبی علیہ السلام نے ارشاد فرمایا اچھا جدو یہ واپس آئے گا نا وہ تو یہ حملہ کرے گا۔ ابو سفیان بہت بڑا قافلہ لے کے مال تجارت دا درہم تے دینار بھی سن سونے دے واپس آ رہے ہیں۔ او دے دل کے اندر ڈر پیدا ہویا کہ کدھر مسلمان اس قافلے تے حملہ نہ کر دیں۔ اس نے اپنے ایک آدمی نو زمزم نامی آدمی نو مکہ تو مکرمہ بھیجیا کہ مکے والے کو سانو بچان واسطے آؤ، مسلمانوں نے ساڈے تے حملہ کر کے تے ساڈا سارا مال اپنے قبضے وچ لے لینا۔ اس زمزم نامی آدمی مکے جا کے اس نے اعلان کیتا کہ مسلمان ساڈے تے حملہ ہونے والے ہیں۔ ابو جہل ایک بہت بڑا لشکر تیار کیتا مکے چو، 1000 آدمی تیار ہویا، بہت سارا ساز و سامان جس دے اندر 100 گھوڑے نے مشرکین دے، 700 اونٹ ہیں، بہت ساری زریں، جدید اسلحہ، جدید انہوں دی ٹیکنالوجی، 1000 آدمی لے کے ابو جہل مکے جو نکلیا مسلمانوں دا مقابلہ کرنے واسطے۔ ابو سفیان نے یہ رستہ مدینے والا چھوڑ دیتا، نشیبی رستہ ساحل والا اختیار کر لیا تے بچ کے تے مکے پہنچ گیا۔ جدو وہ مکے پہنچیا تے مکے والے نکل چکے سن، اس نے اپنا قاصد پیچھے بھیجیا کہ تو ایڈا مقصد سی صرف مینوں بچانا، قافلے نوں بچانا، میں آ گیا ہوں، تسی واپس آئیو، اور لڑن دی ضرورت نہیں۔ باقی تے تمام قبائل اس بات تے متفق ہو گیا کہ واپس چلے جائیے، لیکن ابو جہل مانتا نہیں سی۔ وہ اندر سی ضرور اسی بدر چ ٹھہراں گے، شراب پیواں گے، رنگ رلیاں مناواں گے، مسلمانوں کو اذیت دیواں گے، اسی ہن تاں ہی واپس آواں۔ لیکن اللہ پاک دا کچھ اور ہی فیصلہ۔ اللہ دے نبی علیہ السلام دے صحابہ نے اللہ دے نبی کو جا کے کہا یا نبی اللہ قافلہ نکل گیا۔ پھر آپ نے مشورہ کیتا صحابہ اکرام نہ لڑائی دا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے یقین دیا نہیں کرائی اللہ دے نبی پہلا ساڈا خون نکلے گا، سانوں کو مارے گا تو ہڈے تک پہنچے گا۔ حضرت ابو بکر آئے نے جان نثاری دا وفاداری دا یقین دلایا اللہ دے نبی، حضور فکر نہ کرو، ساڈے ماں باپ قربان جان، اللہ دے نبی پہلا کو سانو مارے گا پھر تو آٹے تک پہنچے گا۔ تے نبی پاک نے فرمایا مینوں مشورہ دیو، وہ مشورہ مہاجرین دے چکے سن، حضرت ابو بکر بھی، حضرت عمر بھی رضی اللہ عنہ نے سونے نبی پہلے سانوں کو مارے گا پھر تو آٹے تک پہنچے گا۔ پھر فرمایا منو مشورہ دیو۔ آپ جانتے سن انصار بھی کچھ کہنا، یعنی مدینہ دے انصار بھی کچھ کہنا۔ حضرت سعد بن عبادہ اٹھے نے آندے نے اللہ دے نبی لگتا ہے تسی ساڈا مشورہ چاہتے ہو؟ آپ نے فرمایا ہاں کہ اللہ دے نبی اللہ دی قسمیں کدی کہو گے کہ سمندروں دے وچ کوڑے ڈال دیو تے سونے سمندروں چ بھی ڈال دیاں گے، تانوں تنہا نہیں چھڈاں گے، تانوں کلیاں نہیں چھڈاں گے، پہلے تے ساڈا خون نکلے گا پھر دشمن تواڈے تک پہنچے گا۔ جے ساڈے کولوں مشورہ چاہندے ہو تے دلو جانو تواڈے نال۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا مینوں مشورہ دیو۔
پھر حضرت مقداد اٹھے نے انہوں نے تے ہاتھ دی کر چٹی آتے نے اللہ دے نبی ایک قوم سی جنہوں نے مانتے سلوہ کھاتا جنہوں نے مانتے سلوہ کھاتا سی تے مان سلوہ کھا کے بھی یہ گل کیتی سی کیا موسیٰ تو جانتے تیرا رب جان دو وہی لڑن کیا سی نا بنی اسرائیل نے فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ بنی اسرائیل نے کی کیا اے موسیٰ کلیم اللہ تو بھی جاؤ تے توڑا رب بھی جائے تو بھی جا کے لڑو اسی پہ کے تے میلہ ویکھا گے تے حضرت مقداد فرماتے ہیں اللہ دے نبی اسی انج نہیں کمانگے سانو کدی سوار کر کے پر کے گمار تک لائیو دنیا دے آخری کونے تک لائیو اللہ دے نبی تو اڈے نال لڑانگے گالی مکا دی تھی سانو بھر کے گمار تک لائیو دنیا دے آخری کونے تک لائیو رب دے نبی تو آٹے نہ لڑانگے پہلا جانا پیش کرانگے جان ساری دا یقین دلایا وفاداری دا یقین دلایا حضور جانو تو آٹے نہ نبی پاک خوش ہو گئے ہیں کیونکہ خیانت کرنے والا کوئی نہیں سارے ایماندار نے وفادار نے مدینے جو اے ایماندار دا لشکر نکلیا 313 دو کوڑے نے اللہ میں قربان جانا ادھر 100 کوڑے نے ادھر صرف 2 ہی کوڑے نے 70 اونٹ نے 8 تلوار نے 6 آدمی نے جنہ زیرہ پائیاں ہوئے نے تے مشرقین سارے اندھے کول لوہے دا لباسی جڑا میدان جنگ وچ لوہے دا سوٹ پاندے نے اونوں زیرہ کہندے نے تے مشرقین دیاں زیرہ بھی بے شمار نے ساڈے مجاہدہ کول 6 زیرہ نے سن لو دھیان نال ساز و سامان تھوڑا ہے اللہ پاک نے ثابت کر بکھایا اے مسلمانوں دی جماعت اسباب تے نظر نہ رکھیا کرو ٹیکنالوجی تے نظر نہ رکھو اپنے اسباب تے نظر نہ رکھو نظر رکھو تے مسبب اسباب تے جدوں بھی نظر کرنی ہے اللہ دی طرف کرنی ہے اپنے اسباب دی طرف نظر نہیں کرنی بھئی ثابت ہوئی نا بات کہ اللہ پاک نے کہا جنہ کل سامان تھوڑا سی جنہ تے کل اسلحہ تھوڑا سی تعداد وچ تھوڑے سن اللہ نے انہاں نوں کامیاب کیتا کہ نہیں جڑے سامان وچ چوکے سن تعداد وچ چوکے سن اللہ دے نزدیک چوکیاں دی بات نہیں صحابہ اکرام نوں پوچھا گیا تسی جدوں میدان جنگ ول جاندے ہو کس چیز تے یقین رکھدے ہو صحابہ نے جواب دیتا اسی کثرت والوں نہیں ویندے اسی تعداد والوں نہیں ویندے اسی سمجھنے ہاں جے جناب رب دی راہ وچ مارے گئے تے شہادت ملے گی تے جے واپس آ گئے تے غازی بنیں گے اسی وینے تے اللہ ول وینے ساڈی نظر ہمیشہ اللہ ول تے نبی پاک نے سارے لشکر ول ویکھیا 313 نکلے جنہاں وچ کچھ بچے بھی سن انہاں کر کے ایڑیاں چک لیاں کہ بڑے لگیے اللہ دے نبی سانو پیچھے نہ بھیجن کیسا کیسا شوق سی اجے جناب انہاں دیاں مساں بھی نہیں نکلیاں انہاں نے اپنی ایڑیاں چک لیاں اپنے پنجیاں تے چل رہے نے تے دور دور ہو کے چلنا کہ نبی پاک دی نظر ساڈے تے نہ پڑ جائے اسی چھوٹے ہیں نبی سانو واپس نہ پھیر دیں اللہ اکبر دنا 12 رمضان المبارک اللہ کے نبی اپنے شہر چوں نکلے ہیں اور خدا دی قسم میرے پیاروں میں اس واسطے قسم اٹھائی ہے اس جیسا غزوہ نہ پہلا لڑیا گیا ہے نہ قیامت تک لڑیا جائے گا کیوں ادھر اللہ دے نبی نے اللہ پاک نے کہا یوم الفرقان میں اس غزوے جبریل آ کے لڑے ہیں اسلام دا سب تو بڑا غزوہ جبریل امین آئے نے آ کے کہنے اللہ دے نبی اجڑے تو آٹے صحابہ بدر وچ لڑے ہیں
انہوں کیسا سمجھتے ہو؟ تے نبی پاک نے فرمایا میں اپنے سارے صحابہ وچوں انہوں اعلیٰ سمجھنا وا، بہتر سمجھنا وا، جنہوں نے بدر دی جنگ لڑی ہے۔ جبریل امین فرماندے نے 7 آسماناں تے اسی انہاں فرشتیاں نوں بہتر سمجھنے ہاں جنہوں نے آ کے بدر دی جنگ لڑی ہے۔ اللہ اکبر۔ تو میرے دوستوں اللہ نے ایک خوشخبری سنا دی تھی، جے تسی تقوی اختیار کرو گے، جے اللہ کو ڈرو گے، جے صبر کرو گے تے فتح تہاڈی ہوئے گی۔ اور قیامت تک دیا حکمرانوں انہاں دے منہ تے تماچا ہے، اللہ دے نے جیڑا جیڑا بھی تقوی والا ہے، جیڑا جیڑا اللہ تو ڈردا ہے، میں انہاں دی نصرت واسطے فرشتیاں نوں بھیج رہا گا۔ 17 رمضان المبارک نوں یہ پہلا اسلام دا مارکا لڑیا گیا۔ ایک دن پہلے آ کے اللہ نے نبی نے میدان دا جائزہ لیا ہے، مشرکین نے اونچی جگہ مان لئی آ گئے، سخت جگہ سی ان سے قابض ہو گیا۔ صحابہ کرام نوں ریت والا میدان ملیا، پیر تھبڑ وچ پیر ٹکے نہ، گرم ریت، شیطان انہاں دے دلاں چ گل ڈالی کتے پھس گئے ہو، تو انو جگہ بھی صحیح نہیں ملی، ریت وچ پیر تواڈے جناب ٹکدے نہیں پے، ریت نرم ہے تے گرم ہو چکی ہے، تواڈے صحیح طرح پاؤں بھی ریت نہیں ہوندے۔ اللہ پاک نے کی کیا ہے؟ اللہ فرماتے ہیں سب بارش نازل کر دی تھی، کیونکہ پاورفل ذات اللہ دی۔ اللہ فرماتے ہیں اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ أَمَنَةً مِّنْهُ، میں اپنے نبی دے صحابتے میں نیند نازل کر دی تھی، کہ وہ جدو بندہ سمو کے اٹھتا ہے تازہ دم ہو کے لڑتا ہے۔ اللہ فرماتے ہیں اینا خوف ہوئے، سامنے دشمن بیٹھے ہوں، 3 گنا زیادہ ہوں، ساز و سامان زیادہ ہوئے، اسلحہ ہتھیار زیادہ ہوں، انہوں نے زرہ پائیاں ہوئیاں سن، تلواراں زیادہ سن، گھوڑے زیادہ سن، کہ میرے سونے نبی دے سامنے ساری رات نیند آئی۔ اللہ اکبر۔ اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ أَمَنَةً مِّنْهُ، اللہ دے نے انہاں دے دلاں وچ اطمینان دی دولت ڈال دیتی۔ میں کیا نبی دے صحابہ ڈریا جے نا، غم نہ کرے جے، فکر نہ کرے جے، وہ دشمن ابو جہل سامنے بیٹھا او دا روب تواڈے تے تاری نہ ہوئے، میں وعدہ کرنا فتح تواڈی ہے۔ تو آٹے کو تلواراں توڑیاں نے، مجاہد تھوڑے نے، ساز و سامان توڑا ہے، اپنے سامان تے جناب بھروسہ نہ کرے آجے، میں بھی تو آٹے نہ۔ اللہ اکبر۔ اللہ فرماتے ہیں وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً، میں سمانا تو می پا دیتا، ریت بیٹھ گئی، پیر جناب صحیح ہوتے آئے رہے، تو انہوں پتہ رہتے بارش پہ ریت بیٹھ جاندی ہے، جتے مشرقین سن اوتے کھوبا ہو گیا، کیچڑ ہو گیا، مشرقین دا چلنا محال ہو گیا، صحابہ واسطے ریت بیٹھ گئی، جناب انہاں نے پانی بھی جمع کر لیا، سکون دی دولت وچ آ گئے۔ اللہ فرماتے ہیں وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً، کون وہی پاورفل ہے؟ اللہ دی قسم ساڈے لوگاں دا اللہ تے توکل ہی نہیں، ساڈے حکمراناں دا بھی نہیں۔ جدن 313 سن غالب آئے سن کے نہیں، ایمان نہ دسو انہاں دیاں گردناں کٹیاں گئیاں سن کے نہیں، آج 22 کروڑ ساڑھے کولے ایک سفیر نہیں نکلیا۔ دوسری اس بات نو معمولی جانتے ہو، جس قوم نے ساڑھے نبی دے کارٹون بنائے ہون، ساڑھے نبی دی توہین کیتی ہوئے اور ساڑھے نبی دی عزت نو پمال کیتا ہوئے، ایک چھوٹا جا مطالبہ سی اس سفیر نو نکال دیو، تے 1 ارب تو زیادہ مسلمان نے کسے دے اپنے پیران تے پار نہیں پایا۔ اور میں قربان جاؤں آپ غزوہ بدر ساڑھے واسطے سبق ہے، قربان جائیے بارش ہوئی ہے، ریت بیٹھ گئی ہے، لیُطَہِّرَکُم بِہِ، صحابہ پانی جمع کر لیا، اللہ دے نے پیو تے ناؤ، فکر نہ کرو غم نہ کریں جی، وَيُذْهِبْ عَنْكُمْ رِجْزَ الشَّیطان،
کہ جڑے شیطان دے وسوسے سن اللہ دے نو بھی دور کر چھڈے شیطان کہندا سی کتھے پھس گئے ہو اللہ دے نے میਂਹ پا کے ریت نو ٹھنڈیاں کر چھڈیا ریت نو بٹھا دیتا میں شیطان دے وسوسے بھی دور کر دیتے والی یار بیتا اللہ قلوبکم میں صحابہ دے دلوں نو مضبوط کر دیتا وایو سب بیتا بالاقدام تے صحابہ دے قدم مضبوط کر چھڈے میں قربان جاواں صحابہ کرام نے نبی پاک واسطے ایک چھپر تیار کیتا پتیاں دا ٹانیاں دا ایک چھوٹا جا خیمہ بنایا پھر حضرت ابو بکر پہرے دار بنائے آندے نے اللہ دے نبی ایس جگہ تے بیٹھ کے تسی سارا نقشہ تو آٹے سامنے میں تسی میدان بدر دا اللہ دے نبی مشاہدہ کرتے رہے جے میں قربان جاواں صحابہ بھی سو گئے تے اللہ دے نبی ساری رات دعا کرتے رہے اللہ کریم تھوڑی ہی جماعت جڑی میں مدینے جو لے کے آیا ہوں اگر یہ آج ہلاک ہو گئی قیامت تک تیرا نام کوئی نہیں لے گا رو رو کے اللہ دے نبی دی چادر پیچھے ڈگ پئی حضرت ابو بکر کہنے آندے نے سونے نبی میری امی قربان میرے ابو قربان نبی سونے بس کرو اللہ دی قسم اللہ ضرور تہاڈی مدد کرن گے جنی تساں دعا کیتی ہے اپنی رب دی بارگاہ وچ فریاد کیتی ہے بس کر دیو اللہ کریم تہاڈی مدد کرن گے اللہ اکبر حضرت ابو بکر آپ کو دلاسا دے کے واپس لوٹے ہیں میں قربان جاواں ہوا زوردار چلی ہے اللہ دے نبی فرماندے ابو بکر مبارک ہوئے اللہ فرشتے بھیج دیتے ہیں سورۃ انفال دی آیت ہے اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین اللہ فرماتے ہیں سونیا تیرے رب نے تیری فریاد سن لی ہے جو تو دعا پیا کرتا ہے جو تو اللہ دے کے سامنے مناجات پیا کرتا ہے فاستجاب لکم اللہ نے تیری دعا قبول کی انی ممدکم بألف من الملائکۃ مردفین میں 1000 فرشتے تیری مدد نو بھیج رہے ہیں اللہ اکبر آج 1000 فرشتے آئے ہیں مسلمانوں دی مدد کرنے واسطے اے آج والے آندے نے ہن مدد نہیں ہوندی اللہ فرماتے ہیں جیڑا بھی تقوی اختیار کرے صبر نو اپنائے اسی اودی مدد واسطے فرشتے ضرور بھیج دینے ہیں اللہ دے نبی باہر آئے نے اپنے چھپر چوں اپنے حجرے مبارک چوں سب دی ترتیب دیتی ہے اللہ حضرت سواد بن غزی انصاری سب تو اگے نکلے ہوئے سن آپ نے پیار نل چھڑی مار کے کیا استوا یا سواد سب نو سدیاں کر غریب نے سن بدن تے قمیض کوئی نہیں اللہ تے بڑی لڑائی لڑن گئے نے دنگے لوگ خدا دی قسم بدن تے قمیض ہی کوئی نہیں تے ابو جیل نال لڑن ٹر گئے نے ننگ مننگے تے جدو اللہ دے نبی نے چھڑی ماری آندے نے حضور تکلیف پہنچی ہے میری کمر ننگی سی حضور منو بدلا چاہیے اللہ دے نبی فرماندے نے بدلا لے لو کہ اپنی کمر ننگی کرو تسا میری ننگی کمر تے حضور چھڑی ماری ہے اللہ دے نبی نے قمیض اٹھائی ہے قمیض اوپر کیتی ہے حضرت سواد آپ دے جسم نال چمٹ گئے نے آندے نے حضور دل وچ ایک خیال آ رہا سی شاید کہ اج شہادت پائی ہاں رب دی راہ وچ مر جاواں اللہ دی راہ وچ جام شہادت نوش کر جاواں تے جاندیاں جاندیاں میرا جسم نبی سونے دے جسم نال لگ جائے تے اللہ میرے تے دوزخ دیاں حرام کر دے ایک ادھر سی صحابہ کرام دا پھر مشرکین دے 3 سردار نکلے نے مبارزت طلب کیتی گئی یعنی انفرادی طور تے مقابلے چ بلایا گیا ولید نکلے آئے عتبہ بن ربیعہ نکلے آئے شیبہ بن ربیعہ نکلے آئے 2 سکے بھائی تے نال بھتیجا نکلے مشرکین دی طرفوں سردار نکلے نے اللہ دے نبی نے 3 انصار سامنے کیتے
انہوں نے کہا کون ہوئے؟ انہوں نے کہا سارے مدینہ میں کیا جاؤ تو جو پیچھا تو آٹی ساٹھی لڑائی کوئی نہیں اللہ دے نبی نو کہو اپنے خاندان دے آدمی ساٹھے سامنے بھیجو اسی سردار تے اپنے اہل بیت دے آدمی بھیجو اپنے خاندان دے آدمی بھیجو وہ تینوں انسان واپس گئے آپ نے فرمایا واپس آ گیا ہو انہاں کہ اللہ دے نبی مشرکین کہندے نے تواڈے نال تے جنگ ہی کوئی نہیں تسی کمزور لوگ تسی ماڑے لوگ ساڈے مقابلے ساڈی برادری دے لوگ اللہ دے نبی کو اپنی برادری سب دے سامنے پیش کریں اللہ دے نبی فرماندے نے کتنے نے علی حضرت علی اٹھے نے آپ دے چچا حضرت حمزہ اسد اللہ و اسد رسولی آپ دے چچا جان حضرت عبیدہ بن حارث تینوں آپ دے قبیلے دے آپ دے چاچا آپ دے بھتیجے نکلے نے خدا دی قسم بیٹے جوان سن حضرت حمزہ بچی تو جنگ احد میں شہید ہوئے اللہ دے نبی نے آنسو بہائے تے اللہ نے فرمایا نبی سونے اپنے چچا دی شہادت آنسو نہ بہاؤ میں آسمانہ تے لکھ دیتا ہے تو آتے چچا اللہ دے بھی شیر نے اللہ دے رسول دے بھی شیر اسی سونے آنسو نہ بہاؤ تو آتے چچا جی حمزہ شہید ہو گئے میں آسمانہ زمینہ تے لکھ چکے ہوں حسد اللہ واسد رسولی اللہ دا بھی شیر ہے تے اللہ دے نبی دا بھی شیر ہے تینوں شیر نکلے میں قربان جاؤں حضرت علی دے مقابلے چ بلید آیا خدا دی قسم کوئی وار نہ گردن اڑا دی تھی حضرت حمزہ نے عتبہ دی گردن اڑا دی تھی میرے چچا دے میرے سونے نبی دے چچا بوڑھے سن حضرت عبید بوڑھے ہو چکے سن شہبہ نے وار کیتا ایتھوں پنڈلی ٹوٹ گئی آپ زمین تے ڈگ پے پھر حضرت علی آئے نے حضرت حمزہ آئے نے انہاں شہبہ دی بھی گردن کٹ دی تھی سلام دا بول بالا ہو گیا پہلا انفرادی طور تے لڑائی ہوئی پھر جناب غمشان دی جنگ شروع ہوئی مشرکین کٹھے ہو کے آ گئے ہیں ہن سن لو اللہ پاک نے کی کیا اللہ فرماتے ہیں اِذْ تُقُولُوا لِلْمُؤْمِنِينَ لَن يَكْفِيَكُمْ أَن يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنزَلِينَ اللہ دے نبی صحابہ اکرام نو تسلیاں دے رہے ہیں فکر نہ کرو 3000 فرشتے تہاڈی مدد کو آ رہے ہیں پہلا 1000 دی بشارت دیتی گئی ہن کیا سونے 3000 بھیج رہے ہیں فکر نہ کرے آجائیں جبریل بھی آگئے ہیں اپنا سفید گھوڑا لے آگئے اللہ اکبر جبریل امین نے اپنے گھوڑے وہ دی گردن تو پکڑے ہوئے ہیں تے کی کہہ رہے ہیں اقدم یا حضوم اے حضوم آگے بڑھ اج مشرکین دیاں گردناں کٹنیاں نے اللہ پاک نے پھر کی کیا بلا ان تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا میرے سونے نبی دے صحابہ اگر تسی صبر کرو تے اللہ کو ڈرو یأتوکم ویأتوکم من فورهم هذا تے دشمن چانک تواڈے تے حملہ کر دے یومددکم ربکم بخمسۃ آلاف من الملائکۃ مصومین تے میں نشان والے 5000 فرشتے بھیج دیاں گا پہلا فرمایا 1000 فرشتے بھیج رہے ہیں پھر کیا 3000 فرشتے بھیج رہے ہیں پھر کیا 5000 فرشتے میں آسمانوں تو بھیج رہے ہیں میں قربان جاواں پھر فرشتیاں نو کی کیا اذ یوحی ربک الی الملائکۃ اللہ آسماناں دے فرشتیاں نو کہہ رہا جاؤ جاؤ سارے زمین تے انی معکم تسی بھی زمین تے جاؤ 5000 چلے گئے 3000 چلے گئے 1000 بھی چلا گیا تے میرے نبی نو جا کے کہو فرشتے بھی سارے آ گئے انی معکم تے میں بھی تواڈے نال
میرے فرشتے بھی بدر دے اندر نے کہ میں بھی بدر دے اندر آج مجاہدین دے نام فثبت الذین آمنوا ایمان والے ہوں ثابت قدم رکھو ساؤلقی فی قلوب الذین کفروا الرعب میں کافراں دے دلاں وچ ڈر پیدا کر دیاں گا جبریل امین جدوں رخصت ہوئے نے آندے نے یا اللہ ساڈا رول کی ہونا چاہیے اللہ پاک نے فرمایا فضربوا فوق الاناق تساں مشرکین دیاں گردناں اتار دینیاں آج میرے نبی نے جنگ کرنا ہے میرے نبی دا کلمہ کرنا ہے میری جماعت مٹانا ہے فضربوا فوق الاناق انہاں دیاں گردناں توڑ دینیاں وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ انہاں دے جوڑ جوڑ بکھرے کر دیو آج مشرکین مار مار کے انہاں دیاں گردناں توڑ دیو وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ آج انہاں دے پور پور بکھرے کر چڑھو میں قربان جاواں اللہ دے نبی نے مٹی پھاڑ کے انج کر کے ماری مشرکین دے منہاں تے نالے کیا اوے شاہت الوجوہ او تواڈے چہرے سڑ جان ہوئے او کالے ہو جان تواڈے چہرے او رب دے نبی نو مارن آئے ہو نالے کٹا پھڑ کے انہاں دے منہاں تے انج ماریا تے اللہ پاک نے فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی سونے نبی مٹی تو نہیں ماری مٹی رب نے ماری ہے میں قربان جاواں دیکھ لو مدد کے لیے پہنچی ہے قربان جائیے بابا جی خادم اللہ دی قسم لوگوں سچ کہندے سچ کہ مدد آ جاندی ہے جدوں بندے تقوی اختیار کر جانا جدوں بندے صبر تے ڈٹ جانا اودوں مٹھی بھر جماعت گال پائی جاندی ہے اللہ فرماندے نے تساں انہاں نوں مار مار کے انہاں دیاں گردناں کٹ دینیاں نے انہاں دے سارے جوڑ تروڑ چڑھنے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی مٹی سونے نبی تو اپنے ہاتھاں نال نہیں ماری رب نے عرشاں تو ماری وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ مِنْهُ بَلَاءً حَسَنًا اللہ اکبر میرے دوستو جتن دے رمضان آئے نے بڑی پریز کی تھی سی میٹھا پانی نہیں پینا راتی پہلی واری پیتا ہے گلا بیٹھ گیا اللہ اکبر وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ مِنْهُ بَلَاءً حَسَنًا إِنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ اللہ سنن والے بھی نے تے جانن والے بھی نے میں قربان جاواں حضرت عبد الرحمن بن عوف ساری امت دے مالدار آقا فرماتے ہیں میری امت دے بڑے بڑے مالدار ہوں گے میں اللہ کا نبی کہنا عبد الرحمن بن عوف نامو بڑا مالدار کوئی نہیں آئے گا کیونکہ میرے نبی خطاب کر چکے ہیں انہوں عہدہ دے چکے ہیں آندے نے جدن بدر والے دن میں اپنے سجے پاسے ویکھیا میں کھبے پاسے ویکھیا تے میرے سجے پاسے بھی چھوٹا جا بچہ ہے میرے کھبے پاسے بھی بچہ ہے تے دل وچ ڈر پیدا ہو گیا وہ میرے کول بھی حمزہ جیسے شیر ہوندے میرے کول بھی حضرت علی جیسے شیر ہوندے میرے تے مشکل پڑ جاندی میرے تے کوئی حملہ کردا تے مینوں سجے تے کھبے تے شیر بجاندے میرے سجے تے کھبے چھوٹے چھوٹے بچے نے انہاں نے میری کی مدد کرنی ہے وہ آندے نے میرے دل وچ خیال پیدا ہو گیا میرے سجے بھی بچہ ہے میرے سجے پاسے معاذ ہے میرے کھبے پاسے معوذ ہے کوئی باپ دے بیٹے نے حضرت افرا دے بیٹے نے وہ قربان جائیے باپ بیٹے ہی مٹانے جنگ وچ آئے ہوئے نے باپ اپنے 12 سالاں بچیاں نوں 10 سالاں بچیاں نوں مٹانے بدر وچ لے کے آیا ہوا حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے اجے میرے دل وچ ایک خدشہ پیدا ہویا تے ایک بچہ بول کے کہندا یا امی عبد الرحمن بن عوف حال تعریف ابی جہل ایک بول کے کہندا چاچا جی عبد الرحمن بن عوف ابو جہل ویکھیا جے سانو ذرا ابو جہل تے بخا دیو حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے بچیوں او تے سمت دا فرعون نے
ایک فرعون تے موسیٰ علیہ السلام دے زمانے دا سی وہ ہولا سی اللہ دی قسم ساڈے نبی پاک دے زمانے دا ابو جہل اس فرعون نال بھی پیڑا سی کیونکہ موسیٰ علیہ السلام دا فرعون جدوں مرن لگا سی انہوں یقین آ گیا سی اللہ ہوئی ہے اے فرعون ابو جہل دی جدوں گردن کٹن لگے سن تے اندے سن تھلیوں کر کے کٹی تکبر اجے بھی ختم نہیں ہویا رب نو مرن لگیا ہی نہیں منیا اندر تون پٹی نظر آئے گی جدو ساریاں تونا پیاں ہون گیاں تے کوئی کہہ گا ہے ابو جہل دی تون ہے مرن لگیا نہیں ایمان نصیب نہیں رب دی معرفت نہیں ملی لہذا ابو جہل موسیٰ علیہ السلام دے فرعون نو بھی بڑا فرعون ہے کہ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے اب جو تساں کی کہنا ہے بندے نے آج ساڈی امی جان نے کہنا سی انہو یسب رسول اللہ ساڈے نبی پاک نو گالیاں کڈدا ہے اسی ارادہ کر کے آئے ہیں یا بدر وچ جانا دے دیاں گے یا ابو جہل نو مار دیاں گے آندے نے میں اشارہ کر کے گیا او فلانے گھوڑے دے اوتے او فلانا آدمی ابو جہل ہے آندے نے میرے اشارہ کرن دی دیر ہوئی دو وہی شیر دی طرح لب کے معاذ نے جا کے تلوار ماری کندھے تے جناب زخمی ہو گئے ہیں چھوٹے بھائی محفظ نے وہ دی جناب پنڈلی تروڑ دیتی ہے زمین تے ڈگ پہ قربان جاواں پھر حضرت اکرم آئے نے ابو جہل دے بیٹے وہ تو مسلمان نہیں سن انہوں نے معاذ دا بازو کٹ چھڑے قربان جائیے ماس باقی رہ گئے جلد باقی رہ گئی ہے بازو انج کر کے لٹک رہے ہیں تے چھوٹے جب بچے نے میدان جنگ وچ جو کر دکھا رہے ہیں جدوں گمشان دی لڑائی شروع ہوئی اپنا بازو اپنے پیر دے تھلے رکھ کے کھچڑے میں قربان جاواں پھر تو وہی نبی پاک دے کول آئے نے معاذ کہندا اللہ دے نبی میں مارے ہیں محفوظ کہندا میں مارے ہیں رب دے نبیاں دے نے دوواں پائیاں مارے سبحان اللہ اب کو جناب فرعون کی دے ہتھوں مریا جے او جیتا مکے وچ توتی بولدا سی یار جڑا بلال نو کولیاں تے لٹانا جڑے بلال نو ریت تے لٹان جڑا کسے نو کلمہ نہ پڑھن دین انہاں دا مکہ مکرمہ چ زور سی اللہ نے کدے کولوں مروایا دو چھوٹیاں چھوٹیاں بچیاں کو سبحان اللہ میں قربان جاواں پھر صحابہ کرام فرماندے نے اللہ دے سونے نبی اسی اجے تلوار چلاون دی کوشش کرتے ساں تے کردے مشرکین دی پہلے ہی اتر جاندی سی تے اللہ دے نبی فرماندے نے آج جبریل پوری تیاری کر کے آئے ہیں جبریل پورے ساز و سامان آئے ہیں جبریل اپنا کوڑا سمانا تو لے کے آئے ہیں وہ دی نشانی کی سی وہ دی پشانی سفید سی تے جبریل امین مار دے سن تلوار تے طاقت انجی جبریل دی بڑی سی کوئی کہے گا کہ جبریل تے کلے بڑی پاور والے سن 5000 فرشتیاں دی کردی لوڑ پہ گئی میرے بھائی جبریل نام ہی ہوندے فرشتے نام ہی ہوندے اللہ دی ذات کافی ہے اللہ نے کہا نہیں حسبنا اللہ و نعم الوکیل اللہ کلے کافی ہے کیوں بھئی لیکن بشارتاں کیوں سنائیاں سن اے میرے نبی دے مجاہدو اے مومنو اے میرے نبی دے غریب صحابہ اے میں جڑی 5,000 دی بشارت سنا رہے ہیں اس واسطے سنا رہے ہیں تو اڈے دل راضی ہوئیاں تے پھر فرمایا میرے فرشتیاں تے بھروسہ نہ کریں جے انی معکم آج میں بھی بدر بیٹھی ہوں اور میں قربان جاؤں اللہ پاک نے کیسیاں بشارتاں سنائیاں نے میں قربان جاؤں پھر 70 مشرکین دے تھام ڈگے 70 مشرکین مارے گئے نبی سونے دے 14 صحابی شہید ہوئے اللہ اکبر اللہ دے سونے نبی نے مشرکین دیاں لاشاں بدر تے کنویں وچ سٹ چھڑیاں جتھے لوگ مردار سٹ دے ہوندے سن آ ویکھو حشر نبی دیاں دشمناں دا انہاں دیاں جسماں انہاں دیاں لاشاں بدر دے کنویں وچ ڈالیا گیا تے اے نہیں قیدی بنے باقیاں نو گرفتار کر لیا گیا ایک تھوڑی جی مومنین دی جماعت بڑی جماعت غالب آ گئی ہے تے اللہ دے نبی انہاں دے کول گئے نے مشرکین نو کیا کی حال ہے ہن تہاڈا او میں سچیاں گلاں نہیں سان کردا
ہوں تے تسی پچھتاندے ہونے ہو کہ اللہ دی تابعداری کر لیندے اللہ دے نبی دی فرما برداری کر لیندے پر ہوں تسی واپس آ سکدے کتنا اچھا سی تسی میری گل من لیندے رب دی گل من لیندے تسی لات تے عزا دے پجاری ہو تسا میری بات نہیں منی تسا لات تے عزا بھی معبود منے ہیں ہن سناؤ کس حالت وچ ہو تے حضرت عمر بن خطاب آندے نے اللہ دے نبی تسی مردے نال پہ گلاں کردے ہو فرمایا اللہ دی قسم ہے اللہ دی قسم ہے عمر تو ہٹے نہ ہوئے میری گل زیادہ میں سن دے جائے میں قربان جاواں پھر 3 دن رہنے جدو اللہ دے نبی نو اللہ فتح دیندے سن تے شکریہ دے طور تے اللہ دے نبی 3 دن اوتھے گزار دے سن پھر گرفتار جڑے ہوئے سن انہاں نوں نال لے کے اللہ دے نبی مدینہ طیبہ آئے ہیں مشورہ کیتا کہ انہاں نال کیسا سلوک کریے حضرت ابو بکر صدیق بڑے ہی نرم دل نے خوب کافی سن نبی پاک دی آندے نے اللہ دے نبی فدیہ لے کے چھڑ دئیے آخر ساڑھے رشتہ دار نے ساڑھے لگ دے لنے نے میں قربان جاواں حضرت عمر بن خطاب آندے نے اللہ دے نبی ہرگز نہیں چھڑنا آج نہ دیاں گردناں کٹنیاں نے اللہ اے ساڑھے مقابلے چاہوں ہی نا اسی انہاں دا کام ہی تمام کر چھڑیے آکے اللہ دے نبی حجرے مبارک دے اندر گئے نے شام پڑ گئی ہے نال ہی قیدی بننے ہوئے نے مضبوطی دے نہانا ادھی رات ہو گئی تے اللہ دے نبی کروٹاں بدل رہے ہیں صحابہ فرماندے ہیں اساں کہ اللہ دے نبی تانوں نیند کیوں نہیں پئی ہوندی اج ساری رات گزر گئی ہے کروٹاں پہ بدل دے ہو کدی ادھر پاسا پھیرتے ہو کدی ادھر چار پائی ادھر پاسا مار دے ہو فرمایا میرے چاچا دی کرام دی آواز آ رہی ہے تسا میرے چچا نو بڑی مضبوط رسی نال بنے ہوئے آئے کہ چچا دی شفقت ویکھ کے اج مینوں نیند نہیں پئی ہوندی صحابہ فرماندے ہیں تسی اللہ دے نبی حکم کرو تواڈے چچا دی رسیاں پولیاں کر دئیے فرمایا اگر میرے چچا دی رسیاں پولیاں کرو گے اے تے پھر نا انصافی دی بات ہے جننے بھی قیدی نے سارے دی رسیاں پولیاں کر چھڑیو اللہ اکبر انہاں دی رسیاں پولیاں کیتیاں گئیاں پھر انہاں دے سامنے تجاویز رکھی گئی فدیہ دے کے تانوں آزادی ہے آپ دے وہی چچا حضرت عباس آپ فرماندے نے میرے کول تے کوئی فدیہ دین نو چیز ہی نہیں آپ فرماندے نے چاچا جان فدیہ دے کے تے آزاد ہو کے چلے جاؤ آندے نے بھتیجے کیا تو پسند کرنا ہے تیرا چاچا کنگال ہوئی ہے وہ در بدر لوگوں کو منگدا پھرے میرے کول فدیہ دین واسطے کوئی چیز نہیں آپ نے فرمایا جدوں تو مکیوں چلے آسے تے میری چچی نو جڑا سونا دے کے آیا سے وہاں تسی تے اللہ دے سچے نبی ہو میں قربان جاواں پھر آپ دے چچا حضرت عباس بھی کلمہ پڑھ لیا میں قربان جاواں تے باقیوں کی کیا گیا بڑی ہی پیاری داستان ہے انہاں قیدیاں دے اندر آپ تے جوائی بھی سن حضرت ابو العاص آپ کے دماد بھی قیدی ہو کے آئے ہیں تے آپ دی صاحبزادی حضرت زینب نے سونے دا ہار بھیجیا کہ میرے شوہر نو چھوڑ دیو اے سونے دا ہار ابو جی قبول کر لو اے وہی ہار سی جڑا اماں جی خدیجہ الکبریٰ نے حضرت زینب دی شادی کی تھی سی تے سونے دا ہار حضرت خدیجہ نے اپنی بیٹی نو جہیز وچ دتا سی تے اج حضرت زینب دا شوہر نبی پاک دا دماد انہاں قیدیاں چ جناب آ گئے گرفتار ہو گئے تے حضرت زینب نے او سونے دا ہار بھیجیا تے نبی صلی اللہ علیہ وسلم وہ ہار دے کے آپ دیدہ ہو گئے آپ دی آنکھیں وچوں آنسو آ گئے میں قربان جاواں میرے دوستو اللہ پاک نے میرے سانو ساری انسانیت نو کی گیا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اللہ فرماتے ہیں میں بدر والے دن سونیا اللہ نے تہاڈی مدد کیتی سی یوم بدر والے دن وَأَنْتُمْ أَذِلَّةٌ جدن تسی تھوڑے سو
جدو تسی کمزور سو بے ساز و سامان سو فتح اللہ کو کر دے کرو لعلکم تشکرون تاکہ تسی شکر کرنے والے بن جاؤ اللہ کو کر دے رہو تسی شکر گزار بن جاؤ گے اللہ فرماتے ہیں جدو تسی بے سر و سامان سو جدو تسی تعداد وچ تھوڑے سو میں تاں بار بار کہہ رہے ہیں جڑے زیادہ پڑھے لکھے ہوں وہ آندے نے امریکہ دی ٹیکنالوجی اگے میں جناب یورپ والے اگے میں انگلستان والے اگے میں اللہ پاک نے سارے دی ٹیکنالوجی فیل کی تھی کیا ساز و سامان تے بھروسہ نہ کرو اپنی ٹیکنالوجی تے بھروسہ نہ کرو جدوں میں نظر کرنی ہے مسبب الاسباب تے کرنی ہے میں قربان جاؤں اللہ نے تیری ایک بڑی پیاری بات کی تھی ہے 5000 فرشتے نازل کر کے کی گیا وما جعلہ اللہ الا بشرا لکم ولتطمئن قلوبکم بہ وما النصر الا من عند اللہ کیا کوئی یہ نہ کہے کہ 5000 فرشتے بھیجے ہیں تے تاں مسلمانوں کو فتح ملی ہے اللہ پاک نے کہا جڑی میں تانوں 5000 دی بشارت سنائی ہے اس واسطے سنائی ہے والی تطمئن قلوبکم بہ تاکہ تواڈے دلاں نوں راحت پہنچے ومن نصر الا من عند اللہ العزیز الحکیم اللہ فرماتے ہیں جڑی مدد ہوندی ہے ومن نصر الا من عند اللہ مدد ہمیشہ اللہ دی طرف ہی ہوندی ہے جس حاکم دا جس جناب بادشاہ دا جس خلیفہ دا یقین تے عقیدہ بن جائے کہ مدد اللہ دی طرف ہوندی ہے وہ ساری دنیا بھی مغلوب کر سکتی نہیں وہ ہمیشہ ہی غالب ہے میں قربان جاؤں عقیدہ بن گیا حضرت ابو بکر دا عقیدہ بن گیا حضرت عمر بن خطاب دا پھر 17 پیوند لگے ہوئے ہیں 17 گھنڈے کپڑے لگے ہوئے ہیں تے 25 لاکھ مربع میل دے بادشاہ نے میں قربان جاؤں پھر ٹولے نہیں صرف کوئی بات سی ایماندار سن اللہ دے توکل کرنے والے سن انہاں دا یقین مضبوط سی اللہ دے نال تعلق مضبوط سی اللہ دا قرب انہاں نوں میسر سی اللہ دے بڑے قریب سن دنیا دے رشتے ناتے نہیں سن دیکھدے اللہ نال تعلق ویکھدے نے میں قربان جاؤں اے مار گئے نا جناب حضرت ابو بکر کا بیٹا سامنے آیا ہے اپنے ابا جی دے اے مار گئے حضرت عمر بن خطاب دے سامنے سکے ماموں آئے نا تے حضرت عمر نے سکے ماموں دی گردن اڑائی ہے آپ دے بیٹے کہندے نے حضرت ابو بکر صدیق دے بیٹے ابا جان تسی بدر والے دن میری تلوار دے تھلے آئے سو میں ابو جی سمجھ گئے میں باپ سمجھ گئے میں تو آنو چھوڑ دیتا سی تے حضرت ابو بکر صدیق فرماندے ہیں اللہ دی قسم تو تے باپ سمجھ کے چھوڑ دیتا سی اگر تو میری تلوار دی زاد تھلے ہوندا تے میں نبی دا دشمن سمجھ کے تیری گردن اڑا دیندا اللہ اکبر وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ جدو ایک مدینہ طیبہ جو نکلے نے اودوں ننگے نے پاؤں وچ چیز کوئی نہیں اودن بھوکے سن پیٹ وچ چیز کوئی نہیں سی بدن تے کپڑا کوئی نہیں سی اودن مفلس سن تے رب دے نبی جاندے دعا پہ کردے نے اللہ جڑے مجاہد نکلے نے یا اللہ پیروں ننگے نہیں اللہ انہاں دے پیٹ وچ کچھ نہیں ہوں یا اللہ اے بھوکے نہیں میں تیرا نبی دعا کرنا جتن نے بدر جو لوٹنا رجے ہو کے لوٹنا یا اللہ انہاں دے بدن تے کپڑا کوئی نہیں یا اللہ انہاں نوں کپڑے پہنا کے واپس بھیجی میں قربان جاواں تیرے جتن بدر جو لوٹے نے بے شمار مال غنیمت لا کے لوٹے اللہ پاک نے پھر انہاں نوں غنی کر دیتا جیڑا مجاہد بدر جو لوٹے ہیں اللہ نے مالا مال کر دیتا ہے ایک دے حصے کئی اونٹ آئے
آج اونٹ ملتا نہیں جنہ اللہ دی رضا واسطے جان ساری پیش کی تھی، وفاداری پیش کی تھی. آج بدر چو لوٹے نے کئی اونٹ ملے نے، انہاں نو جناب مال و دولت ملے آئے، دینار ملے نے سونے دے. اللہ پاک نے بدریاں نو مالا مال کر چھڑے آئے. جدوں گئے سن ننگی پیری، جدن گئے نے جناب ننگے بدن، آج واپس لوٹے نے سونے دے سکے لائے. پھر اللہ پاک نے کیا جدو مدینہ شریف پہنچے نے، اللہ پاک نے کیا جبریل جلدی جاؤ میرے سونے نبی نو جا کے کہہ دو جیڑی تو اڈی بدریاں دی جماعت ہے انہاں نو اعلان کر کے کہہ دو ایمالو ما شیتم ایمالو ما شیتم. اے بدریوں اے بدر لڑن والےوں آج تو بعد جو مرضی کرو اللہ نے تو انو معاف کر چھڑیا. میں قربان جاواں بدریاں نو سرٹیفکیٹ ملیا اللہ دی طرفوں پروانہ ملیا ہے اعزازی ڈگری ملی ہے. ایمالو ما شیتم قد غفرت لکم. کسے حدیث پاک میں ہے بدریو جو مرضی کرو اللہ نے تو انو معاف کر چھڑے. بدریاں دی فضیلت اللہ نے بیان کی تھی ہے، اللہ دے نبی نے بیان کی تھی ہے. اینا جو سر فرست کون نے میں قربان جاواں، اینا جو ابو بکر نے، حضرت عمر نے، حضرت علی نے، حضرت عثمان نے میں قربان جاواں. انہاں دا کیدا کیڑے کھاتے پے گا جڑے تین خلیفہ نو گالیاں نکال دے نے. بدری نے اوہد وچ بھی لڑے نے، خندق وچ بھی لڑے نے، خیبر وچ بھی لڑے نے، موٹا بھی گئے ہیں، مکہ بھی فتح کیتا ہے، موٹا دے اندر بھی آئے ہیں. نبی پاک کسے وقت بھی جدا نہیں کیتا، قدم قدم تے نبی سونے تے سایہ کر کے رہے ہیں. کون نے ابو بکر نے، حضرت عمر نے، حضرت عثمان نے، حضرت علی نے، چاروں خلفاء نے، نبی پاک دے یار نے، جنتا دے وارث نے، آج بھی جنتا وچ لیٹے ہوئے نے. جیڑا انہاں نو گالی نکالے اسی انہاں نو ایمان دی سن وچوں نکال دیں گے. اللہ پاک نے فرمایا ایمالو ایمالو ما شئتم قد غفرت لکم. اے اہل بدر تسی میرے نبی دے صحابہ اور سارے جگ نالوں سونے ہو، تساں میرے نبی نال پہلا مارکا لڑے ہیں جنوں یوم فرقان کہا جاتا ہے. تسی جانا تلی تے رکھ کے آئے ہو نبی تے نثار کرن واسطے، نبی تے قربان کرن واسطے. تے میں اعلان کر کے کہنا وا جنہ فرشتیاں نے بدر لڑی ہے وہ فرشتیاں وچوں والا نے، تے جنہ انساناں نے جنہ صحابہ نے بدر لڑی ہے وہ سارے صحابہ وچوں افضل نے. اللہ اکبر. خلاصہ کلام دی ہے میرے پڑھے لکھے دوستوں، اور ٹیکنالوجی نال فتح نہیں ہوندی. جڑا ٹیکنالوجی لے کے آیا سی ابرا کنی ٹیکنالوجی لے کے آیا سی اس وقت وچ ابابیلاں اس وقت دے اندر ہاتھیاں نو لے کے آیا سی، لوہے دیاں زنجیراں لے کے آیا سی، خانہ کعبہ ٹھان آیا سی. اوے اگے کوئی بھی نہیں سی، اللہ نے آپ ہی مدد کر کے اللہ پاک نے جد ابابیلاں نو حکم کیتا جلدی جاؤ ابرا میرے گھر نو مٹان لگا ہے. تسی چھوٹیاں چھوٹیاں چڑیاں ہو، اج مکے وچ مسلمان کوئی نہیں، جاؤ میرے گھر نو جا کے بچاؤ. چھوٹیاں چھوٹیاں چڑیاں سمندر دی طرف آئیاں سن، انہاں پنجیاں دے اندر انہاں منہ دے اندر چھوٹے چھوٹے روڑ پائے ہوئے سن. اللہ فرماتے ہیں او مکیوں جو مکے آئیاں نے انہاں کھانے کعبے نو لپیٹ وچ لے ہوئے، کچھ سدیاں گزر گئیاں نے جتھے ابرا دا لشکر بیٹھا ہویا سی انہاں اتوں روڑے مارنے شروع کیتے. اللہ فرماتے ہیں فجعلہم کعصف مأکول. میں وہ جڑی ٹیکنالوجی دے نال لیس ہو کے آئے سن، وہ جڑے ہتھیاراں دے نال لیس ہو کے آئے سن، جڑے ساز و سامان نال آئے سن، میں انہاں چڑیاں کولوں انج مروایا جویں گوشت دا قیمہ ہے. پتہ چلیا میرے دوستو ومن نصر الا من عند اللہ. سبحان اللہ. اے عقیدہ لے کے جانا ومن نصر الا من عند اللہ العزیز الحکیم.